اذان تو بعد ٹک تو کوئی نہ اپنا تو چلو حاضری واسطے نصری دے شروع میں وے ٹائم ہے جماعت دا دوڑے سنائینے ہیں جماعت دا وے ٹائم ہے دوڑے جی کے جندی کوڑ دی دھوڑ نب جاوے الطاف و سچ نو کی جانے جندی کوڑ دی دھوڑ نب جاوے الطاف و سچ نو کی جانے جڑا اپنی ذات وچ گم ہووے او سنگت دے ٹھچ نو کی جانے تے جائیں سنگ دے میلے نہیں ویکھے او ونگ دے کچ نو کی جانے جائیں سیکیے بہ کے ہیٹر تے او اگ دے مچ نو کی جانے تھوڑا اور الطاف کسے مسما چھوڑی کسے بال کے سیکی کسے بال کے اپنی اگ سیکی الطاف کسے مسما چھوڑی کسے بال کے اپنی اگ سیکی کسے سیکی نال بھیراواں دے کسے بہ کے آپ الگ سیکی کسے ہاں دے سیک تے جھٹ دکیا کسے ساڑ کے اپنی پگ سیکی کوئی اپنے جوگی بال نہ سگیا کسے انج بالی جڑی جگ سیکی آخری دوڑا جی استاد ہوری بیٹھے انہاں دے کول دو شعر سننے کردار دی فصل دا کن گٹیا گئیاں بھر بختاں دیاں سٹیاں مہربانی کردار دی فصل دا کن گٹیا گئیاں بھر بختاں